میرے سجنو، بیلیو تے بزرگو، جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی سلام عرض کردا اے تے جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان لال بادشاہ۔ اج اسیں اس داستان دا دوسرا حصہ پیش کر رہے ہاں۔ اس داستان دی فرمائش کردے نیں امان سلالے توں چوہدری محمد شریف، سوہنا شہر صفدرآباد توں عابد حسین چیمہ، خانگاہ ڈوگراں توں سوبان بھٹی، چمن بھٹی تے رانا سکندر، اٹلی توں انجم بھٹی، چوہدری عامر ورک بتالیہ تے ظفر ببلی بھٹی۔ ڈگری کالج شیخوپورہ توں محمد شفیع خان، لاہور توں احسان علی رکشہ ڈرائیور۔ اسیں ایہناں ساریاں دوستاں، سجناں، بیلیاں دے شکر گزار ہاں جیہڑے ساڈیاں داستاناں سندے نیں تے پسند کردے نیں۔ میرے سجنو، ہن آؤنے آں اسیں اج دی داستان ولے۔ اسیں پہلے حصے وچ دسیا سی بھئی بابا کہن لگا، بادشاہ، تینوں وڈی نونہہ دا ڈولا چھڈ کے جانا پوے گا۔ بادشاہ کہندا، نونہاں تے کدی کنجراں وی نہیں چھڈیاں۔ فقیر کہن لگا، کملیا بادشاہ، میں تیری نونہہ نوں کی کرنا اے؟ اوہ میری دھی اے۔ مینوں کم تیرے وڈے پتر لال بادشاہ نال اے۔ بادشاہ دے ساہ وچ ساہ آیا تے کہن لگا، فیر توں ایہہ ڈولا رکھ لے۔ جدوں وڈی نونہہ دا ڈولا اوتھے چھڈ کے بادشاہ باقی ڈولے لے کے روم اپڑیا تے لال بادشاہ دھوڑ اڈدی ویکھ کے کہن لگا، میرا بابل میرا ڈولا لے کے آ رہیا اے۔ اوہنے نہا دھو کے شاہی پوشاک پائی تے تلوار ہتھ چ کیتی، گھوڑے تے چڑھ کے اگل وانڈھی قافلے نوں جا اپڑیا۔ جدوں ویکھیا ڈولے چھ تے ستواں ڈولا کوئی نہیں۔ کہن لگا، باپ، میرا ڈولا کتھے وے؟ بادشاہ کہن لگا، اسیں تیری نصیحت بھل گئے ساں تے ریت دے تھل تے رات پے گئی۔ اوتھے اک فقیر نے تیرا ڈولا ڈک لیا اے تے اوہ کہندا اے، ایہہ ڈولا لال بادشاہ ہی آ کے لجاوے گا۔ لال بادشاہ کہن لگا، چنگا، تسیں ڈولے لے کے محلیں پہنچو تے میں اپنا ڈولا لے کے آؤنا۔ اوہ کیویں ڈولا لین جاندا اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے، لالہ جی ریکارڈ کردے نیں۔ جدوں تکیا محلیں چڑھ کے لال بادشاہ آؤندے، دوروں بھجے گھوڑے آون دھوڑاں یار اڈاؤندے۔ ڈولے سر کہاراں جھانجھیں ڈھول تے بھنگڑے پاؤندے۔ راگی جنج دے اگے یارو ڈھولے ماہیے گاؤندے۔ لال بادشاہ چاواں دے نال، لال بادشاہ چاواں دے نال اگل وانڈھی جاندا۔ جا کے اپنے بابل تائیں ادبی سیس نواندا۔ سر نوا کے باپ دے اگے فیر سلام بلاندا۔ بھائیاں دے وی گل نال لا کے خوشیاں یار مناندا۔ لال باپ نوں پچھن لگا، میرا ڈولا کتھے؟ بادشاہ دسے کھول کہانی نالے دند وی چتھے۔ جاندی واری ڈکیا سی توں رات نہ رہیوں جتھے۔ ریت تھلاں وچ شاماں پئیاں جتھے لیکھ سی لکھے۔ ڈولی اوس فقیر نے رکھی او، ڈولی اوس فقیر نے رکھی، اوہ تے ہن نہیں دیندا۔ لال بادشاہ آپے آوے، اوہ فقیر سی کہندا۔ تیرے باجھ نی ڈولا ملنا، توں وی جا کے لے آ۔ انج مصیبتاں سہیاں اسیں، توں وی پترا سہہ آ۔ میرے سجنو، جدوں بادشاہ نے آکھیا، فقیر تیرے باجھ ڈولا نہیں دیندا، تے لال بادشاہ آکھن لگا، تسیں محلیں چلو۔ لال بادشاہ تلوار ہتھ چ کیتی، گھوڑے تے سوار ہویا تے تھلاں ول دوڑا دتا۔ جدوں لال بادشاہ ریت دے تھل تے اپڑیا تے شاماں پے گئیاں سن۔ لال بادشاہ نے جا فقیر نوں سلام کیتا تے آکھیا، بابا جی، میرا ڈولا کیوں ڈکیا جے؟ فقیر آکھن لگا، ڈولا لینا ای تے تینوں میرا اک کم کرنا پوے گا۔ لال بادشاہ آکھن لگا، بابا جی، کم دسو۔ فقیر کہن لگا، توں کھانا شانا کھا، آرام کر، تے ادھی رات پچھے، ادھی رات اگے میں تینوں کم دساں گا۔" کھانا شانا کھادا تے لال بادشاہ تھکا ہارا سوں گیا۔ جدوں ادھی رات پچھے تے ادھی رات اگے ہوئی، فقیر نے آواز دتی، "لال بادشاہ۔" آکھیا، "جی آکھاں۔" آکھیا، "جاگنا ایں؟" لال بادشاہ کہن لگا، "جاگنا۔" فقیر کہندا، "کلی چوں باہر آ جا۔" لال بادشاہ کلی چوں باہر آیا تے فقیر آکھیا، "اودھر ویکھ۔" لال بادشاہ ویکھیا تے دور کدھرے لاٹاں نکلدیاں سن، جیہڑیاں اسمان تک جا رہیاں سن۔ فقیر آکھیا، "مینوں ایہناں لاٹاں دا پتہ لیا دے، میں تینوں تیرا ڈولا دے دیاں گا۔" لال بادشاہ کہن لگا، "بابا جی، مینوں منظور اے۔" فقیر کہن لگا، "سفر لمبڑا اے، تینوں راہ وچ کئی مصیبتاں اوسن، دس مینوں تینوں کی دیواں، فقیری لینی آ کہ دولت لینی آ؟" لال بادشاہ آکھن لگا، "فقیری دا میں کی کرنا اے، مینوں دولت دے دے، جیہڑی میں راہ وچ خرچ کر کے مصیبتاں توں جان چھڑا لواں گا۔" فقیر نے لال بادشاہ نوں اک گڑوی دتی تے آکھیا، "جدوں تینوں روپیاں دی لوڑ پوے، گڑوی مودھی کر دئیں، وچوں روپیے ڈگن لگ پین گے تے لوڑ پوری ہو جاوے تے گڑوی سدھی کر دئیں۔" لال بادشاہ فقیر کولوں گڑوی لے کے کیویں اوہناں لاٹاں دا پتہ لین جاندا اے، ایہہ پیش کردے نیں صادق بھٹی باغ موڑ والے تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ گڑوی لے کے بابے کولوں گڑوی لے کے بابے کولوں ول لاٹاں دے جاندا۔ اوکھیاں سوکھیاں راہواں دے وچ دل اوہدا گھبراندا۔ دھپاں چھاواں چلن ہواواں اوہدے سفر مکاندا۔ دھپاں چھاواں چلن ہواواں اوہدے سفر مکاندا۔ روٹی پانی کتے نئیں لبھیا، دل اوہدا گھبراندا۔ اک جالی بھیڈاں چارے جا سلام بلایا۔ یار جالی بھیڈاں چھڈ کے کول اوہدے سی آیا۔ میں مسافر بھکھا، شاہ نے اوہنوں آکھ سنایا۔ پانی مشکوں آندا اوہنے شاہ نوں آن پیایا۔ ٹھنڈا ہوکا بھریا شاہ نے، بجھی یار پیاس۔ ویکھ جالی سمجھ گیا سی شاہ دا یار لباس۔ جالی ملیا شاہ نوں، لگی جیون دی کجھ آس۔ آکھن لگا بادشاہ اوہنوں، روٹی ہے جی پاس۔ کھول جالی روٹی دتی، شاہ روٹی جی کھاندا۔ کدھروں آیا کدھر چلے، بول جالی آہندا۔ آکھیا شاہ نے اگے کر توں، آکھیا شاہ نے اگے کر توں، کول تیرے جے بھانڈا۔ پھڑ کے کولی اگے کیتی، اوہ تے نئیں شرماندا۔ پھڑ کے کولی اگے کیتی، اوہ تے نئیں شرماندا۔ میرے سجنو، جدوں لال بادشاہ نے اجالی کولوں روٹی پانی کھادا تے اجالی نوں آکھن لگا، "کوئی بھانڈا ہے ای تے اگے کر۔" اجالی لباس ویکھ کے سمجھ گیا سی بھئی ایہہ کوئی مسافر عام نئیں، کسے ملک دا بادشاہ یا شہزادہ اے۔ اوہنے چھیتی نال سالن نال لبڑی کولی اگے کر دتی۔ لال بادشاہ نے گڑوی مودھی کیتی تے کولی روپیاں نال بھر گئی۔ لال بادشاہ سوچن لگا، سیانے کہندے نیں اجالی بڑے کھچروٹ ہوندے نیں، کیوں نہ ایہنوں نال لئی چلاں، ایہہ میرے بڑے کم آوے گا۔ لال بادشاہ کہن لگا، "میں اک کم چلیا واں، جے توں میرے نال چلیں تے میں تینوں اینی دولت ہور دیاں گا۔" اجالی کہن لگا، "میں تہاڈے نال نئیں جا سکدا۔" لال بادشاہ کہن لگا، "اوہ کیوں؟" اجالی آکھن لگا، "میری ماں انھی اے تے میرا وی ویاہ نئیں ہویا۔ میں ساری دیہاڑی بکریاں چراؤنا، شام نوں جا کے اپنی ماں نوں کھانا پکا کے تے بکریاں دا ددھ چو کے پیانا واں۔ جے میں تیرے نال چلا گیا تے میری ماں نوں روٹی کون پکا کے دیوے گا تے میریاں بکریاں کون چرائے گا؟" لال بادشاہ کہن لگا، "جے میں تیرے ایہہ دوویں مسئلے حل کر دیاں تے فیر میرے نال چلیں گا؟" اجالی کہن لگا، "فیر مینوں تیرے نال جان تے کوئی اعتراض نئیں۔" لال بادشاہ کیویں اجالی دے مسئلے حل کردا اے، میرے سجنو، ایہہ اسیں تہانوں داستان دے تیجے حصے وچ دساں گے۔ ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، لالہ جی تے صادق بھٹی نوں اجازت دیو۔ اسیں کسے فیر نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔